بسم الله الرحمن الرحيم علماء فرماتے ہیں سیدات سادات کرام تے سادات ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دا بڑا بڑا احسان ہے۔ حضرت ابو بکر علی پاک دے کھول گئے جا کے آکھیا علی تسی رہ گئے ہو نبی دی بارگاہ چ جاؤ فاطمہ دے رشتے بارے گل کرو۔ حضرت علی کہندے نے ابو بکر میں کیویں جاواں مینوں شرم آوندی ہے۔ فرمایا جاؤ۔ حضرت علی پاک حضرت ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہ دا گھر مبارک ہے، میرے آقا علیہ الصلوۃ والسلام اس گھر وچ موجود نے۔ جا کے دروازہ کھڑکایا، میرے آقا علیہ السلام فرماندے نے اج دروازے تے او آیا ہے جدے نال مینوں بھی بڑا پیار ہے، میرے اللہ نوں بھی بڑا پیار ہے۔ حضرت ام سلمہ کہندیاں نے جدوں دروازہ کھولیا سامنے مولا علی کھلوتے ہوئے نے، دروازے وچ علی کھلوتے ہوئے نے۔ میرے آقا مسکرائے، میری سرکار نے فرمایا علی میں تے تیرے نال پہلا ہی بڑا پیار کرتا سا، اج پتہ لگ گیا ہے میرا اللہ بھی تیرے نال بڑا پیار کر رہا ہے، اج پتہ لگ گیا ہے۔ آپ فرما دینا پتہ لگ گیا ہے اللہ بھی تیرے نال بڑا پیار کردہ۔ جا کے نبی پاک دی بارگاہ وچ بڑے ادب نال بیٹھ گئے، دو دانم ہو کے بیٹھ گئے، نظراں نیویاں کیتیاں ہویاں نے۔ میرے آقا فرماندے نے بولو کیویں آئے ہو؟ علی پاک خاموش نے۔ میرے آقا فرماندے کتے فاطمہ دے رشتے بارے تے نہیں آئے، عرض کیتی سونیا اسے واسطے ہی آیا۔ میرے آقا فرماندے پھر شرماندے کیوں ہو؟ تواڈے آن تو پہلا رب کائنات دی طرفوں جبریل آئے نے اور کہتے نے سونیا رب فرماتا ہے تیرے دروازے تے علی آ رہا ہے، ساڈی مرضی ہے وے فاطمہ دا رشتہ علی نال کر دے۔ نبی پاک صاحب الاولاق صلی اللہ علیہ وسلم جدوں نکاح دا وقت قریب آیا نا، حضرت علی پاک نے فرمایا علی ولیمے واسطے بھی کوئی پیسہ کول ہے کہ کوئی نہیں؟ عرض کی تھی حضور ایک تلوار ہے ایک زر ہے۔ میرے آقا علیہ السلام نے فرمایا تلوار تے چلو لڑن دا کم دے گی تے زرہ ویچ کے دے پیسے لے آ کے اتھے لا۔ آپ زرہ حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ کول لے گئے پر جا کے زرہ دیتی، حضرت عثمان غنی نے زرہ رکھ لئی، پیسے دے دیتے، کہنے لگے بہ جاؤ چلے ہی جانا ہے۔ بہ گئے چند منٹ گلاں کیتیاں، جدوں اٹھ کے چلن لگے نا حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ نے زرہ پھڑی، کیا تسی جنگ و جدل کرنا ہوندا ہے، جنگ وچ جانا ہوندا ہے تے زرہ میرے کس کام میں، اے تسی رکھ لو میں تانوں تحفے وچ پیش کرنا۔ آپ نے زرہ لے لئی، نبی پاک دی بارگاہ چائے، آقا علیہ السلام نے فرمایا علی زرہ ویچی نہیں؟ عرض کی تھی حضور ویچی سی، عثمان غنی نے تحفہ دے دیتی ہے۔ میرے آقا علیہ السلام نے فرمایا بلاؤ ہاں عثمان نے۔ حضرت عثمان غنی آئے، میرے آقا علیہ السلام نے فرمایا عثمان ایک ہی گل، عرض کی تھی حضور اے دے وچ میرا تے کوئی کمال نہیں، جو کچھ بھی عطا کیتا ہے سونیا تیرا ہی عطا کیتا ہے تے تیرے کا مینوں پتہ زہرا دی شادی ہے تے اے کیویں ہو سکدا ہے کہ علی پاک میرے کول آون تے خالی واپس آ جان؟ میرا وجدان کہندا عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ آکھیا ہوئے گا سونیا تو ہیوں دتا تیرا دتا تیرے اتوں واریا، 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 صدقے میں جاواں تے تھوں عرشاں دے اللہ، صدقے میں جاواں تے تھوں عرشاں دے اللہ۔ نبی پاک صاحب الاولاق صلی اللہ علیہ وسلم علی پاک نال سیدہ دارا پاک دی شادی کی تھی، نکاح ہو گیا۔ رب کائنات فرماتا مرج البحرین یلتقیان بینہما برزخ لا یبغیان۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ عرض کر دینے سونے اما ھذا البحران، میرے آقا علیہ السلام نے فرمایا ان علی و فاطمہ بحران امیکان من العلم، فرمایا بحران تو مراد ایک
ایک بحر علم جنوں علی کہندے نے دوسرا بحر عصمت جنوں فاطمہ کہندے فرمایا دو بحر ایک علی المرتضی ہے دوسری زہرا ہے حضرات دی وقار ایک ہوندی ہے قوت شوق کسے نو ملن دا کسے دے دل وچ شوق پیدا ہو جانا کسے نو ملنے دا شوق پیدا ہو مقناطیس دے سامنے لویا کرو او دے ول نو کشش کردا ہے کیوں اس لوہے نو مقناطیس نال ملن دا شوق لیکن اگر اس دے برعکس لکڑی کر دیتی جائے ادھر نو کشش نہیں کرے گی کیوں او دے وچ شوق نہیں اساں ویکھنا علی نو ملنے دا کنو شوق میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم معراج تے تشریف لے گئے چوتھے آسمان تے گئے جبریل میرے آقا دے نال نبی پاک صلی اللہ علیہ وسلم نے پوچھا ایک فرشتہ ویکھیا میرے آقا فرمایا اے کون ہے مولوی آندا لو جی نبی پاک نو علم غیب ہوندا تے نبی پاک صلی اللہ علیہ وسلم اے کیوں پوچھ دے جبریل نو اے کون ہے اے دا مطلب علم غیب نہیں سی اسے واسطے تے سرکار نے پوچھیا میں کہا نبی پاک صلی اللہ علیہ وسلم دے پوچھن وچ بھی ایک مسئلہ تے جے رب کائنات دے محبوب دے پوچھنے تو اے ظاہر ہوندا کہ نبی کول علم نہیں تے رب کائنات نے حضرت موسیٰ علیہ السلام نو پوچھیا سی تیرے ہاتھ وچ کی ہے اے دا مطلب ہے اللہ نو بھی علم نہیں تے جے اللہ دا پوچھنا کسے مسلط دیتا ہے تے میرے رسول دا پوچھنا بھی کسے مسلط دیتا ہے میرے آقا علیہ السلام نے فرمایا جبریل آقا حکم ہوئے فرمائے کون عرض کردہ سونے اسرائیل لوکاں دیا جانا قبض کردہ لوکاں دیا روحاں قبض کردہ میرے آقا علیہ السلام فرماندے نے میں انی گل پوچھ کے لگا ٹرن تے کہندا سونے الصلاۃ والسلام علیکا یا رسول اللہ سونے میں او فرشتہ ہاں یدرککم الموت ولو کنتم فی بروج مشیدہ پاویں کو بڑیاں بڑیاں کلیاں چ کیوں نہ چلا جائے میں اوتھے بھی آ جانے سونے میں کدی کسے کو پوچھیا نہیں پر تیری ذات آلہ تیرا مقام آلہ آقا تیرے تے درود بھی ہوئے تیرے تے سلام بھی ہوئے میرے آقا علیہ السلام فرما دینے جدوں میں چلن لگا تے کہندا سونیا اینا تے دسو علی دا کی حال سونے اینا تے دسو علی دا کی حال ہے میرے آقا علیہ السلام فرماندے نے علی بالکل ٹھیک ہے عرض کردا سونیا جدوں علی کول جاؤ اقرا علی منی سلام سونے علی نو میرا سلام آکھ دے اجے علی نو میرا سلام آکھ دے اجے میرے آقا علیہ السلام نے فرمایا یا ملک الموت اتعرف علی حق معرفته ملک الموت نہ تے دس دے تو علی نو کیویں جاننا ہے علی دی معرفت کیویں رکھنا ہے او کہندا سونے علی نو کون نہیں جاندا جدوں رب کائنات نے مخلوق پیدا فرمائی جان کڈن دی ڈیوٹی میری لائی روحاں کڈن دی ڈیوٹی میری لائی جدوں باری آئی نبی دی جدوں باری آئی علی دی رب کائنات نے فرمایا ایتھے اونج نہیں جانا اجازت نال جانا ہے اللہ کیوں فرمایا تو نہیں جاندا یا میں جاننا یا میں جاننا یا حضرات دی وقار جنت دے اندر تین محل توجہ کرو حضرت ابراہیم علیہ السلام دا مکان ایک پاسے میرے آقا علیہ السلام دا مکان ایک پاسے درمیان میں علی دا مکان ہے دو ہستیاں دے درمیان چلی دا مکان ہے میرے آقا علیہ السلام دے مکان دے دروازے وچ ایک درخت جنوں طوبہ کہندے نے جدا سایہ پوری جنت تے پھیلیا ہویا ہے آ میرے آقا علیہ السلام اس درخت دے سائے تھلے بیٹھے ہوئے نے مٹھی مٹھی آواز چلدی ہے جدوں ہوا چلے درختاں دے پتے ہلدے نے کھڑاک دی آواز آوندی ہے خواجہ محبوب الہی نظام الدین اولیاء رحمت اللہ علیہ فرماندے نے لوگو جدوں جنت وچ مٹھی مٹھی آواز چل پتے ہل دینے تے آواز آن دیئے ہائے علی
تیری زیارت دا بڑا شوق ہے، ہائے علی تینوں ملنے دا بڑا شوق ہے۔ فرمایا جدوں دروازہ کسے مکان دا کھولیا جائے تے دروازہ کھول دیاں چیخ دی آواز پیدا ہوندی ہے۔ فرمایا رب کعبہ دی قسم ہے جدے قبضہ قدرت وچ میری جان ہے۔ فرمایا جنت دا دروازہ جدوں کھولیا جاندا ہے یا علی دی آواز ہوندی ہے، جدوں بند کیتا جاندا ہے یا علی دی آواز ہوندی ہے۔ جدوں دروازہ کھلے دروازہ کھلے تے یاد ہی آواز، دروازہ بند ہوئے تھے اچھی بولو یار، دروازہ بند ہوئے تھے یا علی دی آواز ہوندی ہے، دما دم علی علی کو، دما دم علی علی کو، تیرے دکھ مک جان گے علی علی۔ جڑے جڑے مٹانا چاہتے ہو او پڑھو تے انج نہیں پڑھنا، باواں کھڑیاں کر کے پڑھنا ہے، جھنڈے بنا کے پڑھنا ہے تاکہ قیامت والے دن تیرے ہاتھ گواہی دن۔ مولا جھنڈے تے کوئی نہیں سن پر اپنے ہاتھاں نوں جھنڈے بنا کے لہرا کے علی دا ذکر کر دے، باواں کھڑیاں کر کے لہرا کے پڑھو، دما دم علی علی کو، دما دم کو، دما دم علی علی کو، تیرے دکھ مک جان گے علی علی کو، تیرے دکھ مک گے علی علی کو، تیرے دکھ مک، غماں دے پہاڑ ایتھوں ڈیرا پٹ جان گے، دما دم علی کو، دما دم علی علی کو، تیرے دکھ مک گے علی علی کو، تیرے دکھ مک جان گے، غماں دے پہاڑ ایتھوں ڈیرا پٹ جان گے، دما دم علی کو، دما دم علی کو، دما دم علی کو، دما دم علی کو، کڈا سونا علی ہے میرے رسول دا، کڈا سونا علی ہے میرے رسول دا، بابا حسنین دا شوہر بطول، کڈا سونا علی ہے میرے رسول دا، کڈا سونا علی ہے میرے رسول دا، بابا حسنین دا شوہر بطول دا، علی نو مٹان والے، علی نو مٹان والے آپے مٹ جان گے، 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 علی علی کا دکھ تینو چھڑ جان۔ حضرات دی وقار کون علی، توجہ کون علی پاک حضرت علی کرم اللہ وجہ الکریم، حضرات دی وقار میرے آقا علیہ السلام نے فرمایا لحمو کا لحمی، جسمو کا جسمی، دمو کا دمی، علی تیرا خون میرا خون ہے، تیرا گوشت میرا گوشت ہے، اور تیرا جسم میرا جسم، اور رب کائنات نے حضرت علی پاک نو اپنی جان آکھے، جان آکھے میں جدوں مباہلے والی آیت نازل ہوئی، میرے آقا علیہ السلام مبالغہ کرنے واسطے نجران دے عیسائیاں نال گئے تو قرآن فرماندا فقل تعالو ندعو ابناءنا، محبوب انہاں نو کہے تسی اپنے پتر لے کے آؤ، میں اپنے پتر لے کے آ جانا، وَنِسَاءَنَا وَنِسَاءَكُمْ تسی اپنیاں عورتاں لے آؤ، میں اپنیاں عورتاں لے کے آ جانا، وَأَنفُسَنَا میں اپنیاں جاناں لے کے آ جانا۔ اور جڑے جڑے مبالے والے دن مصطفیٰ دے نال گئے نے میرے آقا دیاں سارے جاناں، اور میرے آقا دی ذات نور، آقا کی نے تے جڑا جسم ہوئے جنہوں میرے آقا فرمان تو میرا گوشت ہے، تیرا گوشت میرا گوشت ہے، تیرا خون میرا خون ہے، تیرا جسم میرا جسم ہے،
پھر میرے اعلیٰ حضرت عظیم البرکت مجدد دین و ملت امام احمد رضا خان فاضل بریلوی رحمت اللہ علیہ فرمانے تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا تو ہے عین نور تیرا سب گھرانہ نور کا تو ہے عین نور تیرا سب گھرانہ نور کا میرے آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم مدینہ پاک ہجرت کر کے گئے حضرت علی پاک جدوں امانتہ دے کے مدینہ پاک پہنچے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے سب تو پہلے مساوات قائم کی تھی مدینہ پاک انصار تے مہاجرین آپس پائی پائی بنایا اور میرے آقا نے فرمایا المسلم اخن مسلم مسلمان مسلمان دا پائی ہے اور میرے آقا نے فرمایا کسے کالے نو گورے تے کسے گورے نو کالے تے کوئی فوقیت حاصل نہیں کسے عربی نو اجمی تے کسے اجمی نو عربی تے کوئی فوقیت حاصل نہیں سارے اسلام دی نظر وچ برابر کسے نو کوئی فوقیت حاصل نہیں میرے آقا علیہ الصلوۃ والسلام نے انصار نو مہاجرین دا پائی پائی بنایا اور انہوں نے مساوات دا ایسا باب رقم فرمایا کہ جے کسے دیاں دو پیڑیاں تے ایک پیڑی اپنے دوسرے بھرا دے نال لا دتی آج سکے بھرا ایک دوسرے دے نہیں بن دے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے منہ بولے بھرا بنائے اور انہوں نے جے کسے دے گھر دے دو کمرے نے تے ایک دوسرے بھرا نو دے دیتا ہے اتھوں تک کہ جے کسے دیاں دو بیویاں نے ایک نو طلاق دے کے اپنے دوسرے بھائی دے نال دا نکاح کر دیتا یعنی ایسا جذبہ پیش کیتا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم جدوں فرما رہے سن ابو بکر تو ایدہ پائی ہیں عمر تو ایدہ پائی ہیں عثمان تو ایدہ پائی ہیں حضرت علی پاک عرض کر دینے حضور سارے نو پائی پائی بناتا میں رہ گیا میرے آقا فرمایا انت اخی فی الدنیا والآخرہ تو میرا پرائیں دنیا تے بھی تے آخرت تے بھی میرے مصطفیٰ نے علی نو اپنا ویر آکھیا تے علی نے نبی نو اپنا ویر نہیں آکھیا علی جدوں بھی پکارے مصطفیٰ نو آقا کہہ کے پکارے یا رسول اللہ کہہ کے پکارے حضرات دی وقار ایک بڑا بڑا پہلوان سی کافران دا جنہیں ہر ایک جیڑا بھی دے مقابلے چاہیا انہوں شکست دیتی ایک بندہ کہنے لگا تم بڑا بڑا پہلوان بڑھنا ہے مدینہ پاک کے ایک مسلمانہ دا پہلوان ہے جیدہ نا ہے علی جے او دے نہ لڑے ہیں تو پھر پتہ لگے انہیں آکھا اچھا انہوں بڑی غیرت آئی انہیں رکھتے سفر بنیا تو روپیہ جناب آگیا مدینہ پاک تے قدرتاً حضرت علی پاک میں ٹاکرا ہو گیا آن کے پوچھ دا میں علی نو ملنا چاہنا حضرت علی پاک نے سنیا جدو میرا نا آگے آپ دے چرے تے مسکراہٹ آگے فرمایا تینو علی نال کی کام میں آندا میں سنیا علی بڑا بڑا پہلوان ہے میں اودے نال کشتی لڑن واسطے آیا میں ایڈا بڑا پہلوان آج تک مینوں کدے کسے شکست نہیں دتی میں علی نال کھلن واسطے آیا کشتی کرن واسطے آیا علی پاک نے اودی ڈاچی دی مہار پھڑ لئی علی پاک کہندے نے پہلا میرے نال لڑ تھلے اتر کے پہلا لڑ میرے نال تے جے میرے کو جیت گیا تو پھر علی دا پتہ دے دیا انہیں آکھیا نہ کیوں اپنی جان دا دشمن بن گیا نکا جا تیرا قد دے ماڑی جئی تیری جان ہے میں تے ایک منٹ تینوں بچھاڑ دینا کیوں جان دا دشمن بن گیا مینوں علی دا پتہ دس آپ فرماندے نے نا جنہ ماں دا دودھ پیتا ہی آ اتر جے ماں دا دودھ پیتا ہے تے پہلا میرا مقابلہ کر بڑے غصے نال سواری تو تھلے آیا ایک منٹ وچ مینوں بچھاڑ دینا جدوں سواری تو تھلے آیا کشتی کرن والے پہلا پنجے وچ پنجا پان دین جدوں ہتھاں وچ ہاتھ آئے سر تے والاں تو لے کے پھر دے ناک پیراں دے ناخناں تک ناڑاں اکٹھیاں ہو گئیاں چہرے دا رنگ زرد ہو گیا آپ نے چک کے زمین تے رکھیا اوتے پیر رکھ کے فرماندے نے دساں علی دا پتہ دساں علی دا پتا وہ کہن لگا اج تک مینوں کدی کسے بچھاڑیا نہیں اج تک مینوں کدی کسے شکست نہیں دتی میرا طرف گل کہندا اوے علی تو اے ہور کوئی علی نہیں ہو سکدا علی تو اے ہور کوئی علی نہیں ہو سکدا کہندے تو علی سے لڑے گا تیری عقل کا پھر ہے تو علی سے لڑے گا تیری عقل کا پھر ہے
علی سے لڑے گا تیرے عقل کا پھر ہے تو شیطان کی لومڑے اور یہ خدا کا شیر ہے تو شیطان کی لومڑے اور یہ خدا کا شیر غزوہ خندق میرے آقا علیہ الصلوۃ والسلام نے سارے غلام خندق کھود کے وچ اگ لا دیتی میرے آقا علیہ السلام دے دیوانے سرکار دی بارگاہ چ ایک پاسے کافر دوسرے پاسے ابن ود بڑا بڑا کافراں دا بڑا بڑا سپاہ سالار سی انہیں اپنی سواری نو ایڑی ماری خندق ٹپ کے مسلماناں والے پاسے آ گیا تے پھیریاں کڈن لگ پے میدان وچ ہے کوئی میرے مقابلے چون والا پکار کے کہندا محمد صلی اللہ علیہ وسلم ہے کسے وچ دم کہ آئے میرے مقابلے وچ میں 100 شاہ سوار دا کلا مقابلہ کرن والا تواڈے وچوں کون ہے جڑا میرے مقابلے وچ آئے علی پاک نبی پاک دی بارگاہ وچ عرض کردے نے سونیا اجازت دے میں دا منہ بند کراں میرے آقا فرمایا علی اجے اجازت نہیں دوبارہ پھر آیا چکر کٹ کے آندا ہے اے محمد صلی اللہ علیہ وسلم کون ہے تیرے غلاماں وچوں ایسا جڑا ابن ود دا مقابلہ کرے آئے میدان وچ میرے نال مقابلہ کرے علی عرض کردے نے سونیا ہن تے اجازت دے میرے آقا فرماندے نے علی اجے بھی اجازت نہیں تیسری بار پھر آیا کہندا محمد کون ہے اوے جن نے ماں دا دودھ پیتا ہے آوے میرے مقابلے وچ علی پاک نبی دے قدماں نوں ہاتھ لایا عرض کیتی سونیا ہن اجازت دینی پئے گی اینے تینوں للکاریا ہے میری غیرت گوارا نہیں کردی ابن ود بچ کے اپنے وال پاسے جائے آقا فرمایا علی ہن اجازت دیاں گا میرے آقا علیہ السلام نے علم علی دے ہاتھ وچ پکڑایا میرے آقا علیہ السلام نے فرمایا جا علی اسی تینوں دعا دینے ہیں ساڈیاں دعاواں دے سائے سائے جا میرے آقا علیہ السلام نے ہاتھ چوک کے علی واسطے دعا کیتی علی پاک چلے میرے آقا علیہ السلام نے فرمایا علی نہیں جاندا اے کلے ایمان ہے جڑا کفر نال لڑن واسطے جا کلے ایمان ہے جڑا کفر نال لڑائی کرن واسطے جاندا ہے صحابہ اکرام ایک پاسے کھڑے ہو کے کافر ایک پاسے کھڑے ہو کے دوواں دی لڑائی ویکھ دے یکدم گھوڑیاں دی سما دے نال گرد اٹھ گئی کافر کہن علی گیا مسلمان کہن ابن ود گیا جدوں گرد چھٹی مسلماناں ویکھیا ابن ود دا لاشا میدان تڑپدا ہے علی نبی دے قدماں وچ آ کے عرض کردا سونیا تیرا غلام دے ٹکڑے کر کے تیری بارگاہ جائے سونیا تیرا غلام تیرے قدماں وچ آ گیا حضرت علی المرتضی کرم اللہ وجہ الکریم وہ ہستی بالا وقار نے کہ نبی پاک صاحب الاولاق صلی اللہ علیہ وسلم نے فرمایا قرآن علی نالے علی قرآن شعب الایمان اور بہکی دی روایت عرض کرنا میرے آقا علیہ السلام نے فرمایا علی مسجد کوئی بندہ جنابت دی حالت وچ نہیں جا سکتا یا میں جا سکنا یا تو جا سکنا یا میں جا سکنا یا تو جا سکنا اے مقام مولا کائنات مولا علی کرم اللہ وجہ الکریم کوفے دی مسجد حضرت علی پاک نماز پڑھنے واسطے آئے جڑے پیچھے نمازاں پڑھدے سن بظاہر بڑے منن والے سن لیکن ٹھڈو منافق سن دل وچ خیال آیا علی نو سوال کرو ایسا علی یہ آکھے میں نماز تو بعد جواب دیاں گا تے کہاں گے اینو جواب نہیں آوندا تے جے گننا شروع کرے گا کہاں گے نماز لنگ گئی حضرت علی پاک نو کہن لگے علی یہ دسو او کیڑے جانور نے جڑے آنڈے دیندے نے او کیڑے نے جڑے بچے دیندے علی پاک فرماندے نے جنہاں دے کان باہر ہوندے نے بچے دیندے جنہاں دے کان اندر ہوندے نے آنڈے دیندے علی پاک نے جواب دیتا چلے گئے اس ویلے واپس آئے تو اگلی نماز ویلے تو اجے بھی بیٹھے گنن ڈے
انہوں نے کہا سی علی نو پڑھنے پانا سی سانو پڑھنے پا گئے. اور یہودی رائٹر غیر مسلم رائٹر لکھدا ہے تشخیص کردا جس بندے یہ تشخیص کیتی ہے جنہاں دے کان باہر ہوندے نے بچے دیندے نے جنہاں دے کان اندر ہوندے نے انڈے دیندے نے یا تے جانور انہیں خود پیدا کیتے نے یا جدو پیدا ہوندے سن ویندا سی پیا. حضرات دی وقار ایک غیر مسلم رائٹر دی تحریر ہے. اور حضرت علی پاک مولا علی کرم اللہ وجہ الکریم وہ ہستی ہے بالا وقار نے کہ 19 رمضان المبارک دی رات علی پاک دے پیارے بیٹے حضرت امام حسن رضی اللہ تعالی عنہ فرماندے نے ستاریاں دی روشنی اگے جدوں بھی رات اسمان وال دھیان مارنا ستاریاں دی روشنی اپنی تبانی اندر ہوندی سی لیکن اس رات ستاریاں دی روشنی بالکل ماند بالکل تھوڑی اسی پریشان میں پریشان ستاریاں دی روشنی اتنی مدھم کیوں ہے. حضرت علی پاک ساری رات ستے نہیں رب دی عبادت وچ مشغول رہے. حضرت امام حسن کہندے نے جدوں فجر دی اذان دا وقت ہویا علی پاک نے وضو فرمایا وضو کرن تو بعد سانو بلا لیا بلا کے کول بٹھا کے دعا نو نصیحت کرنی شروع کر دیتی. بیٹا اے دین تے بڑے کٹھن ویلے آنے نے تسی جان دے ہو میرے تے کنا میرا دور خلافت کنا مشکل گزریا اور تواڈے تے بھی ویلے بڑے مشکل آ جانے. امام حسن نے فرمایا تینوں زہر دتا جائے گا لیکن دین دی خاطر جان چلی جائے محمد دا دتا ایمان نہ جائے. حضرت امام حسین نے فرمایا کربلا دے میدان وچ لوگ تیری جان دے دشمن بن جان گے نبی دا کلمہ پڑھن والے تیرے سر نو تن تو جدا کرن گے پر اے گل ذہن وچ رکھیں اے ہو شرط ہے نانے دا دین رہ جائے او دی شان رہ جائے او دی آن رہ جائے لٹی جائے پاویں چوک حسین دی اج پر نانے دا زندہ اسلام رہ. او بلوائی او خارجی وہ تیسرا گروہ جن نے معاذ اللہ حضرت علی پاک تے کفر دے فتوے لائے حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ تے کفر دے فتوے لائے اور قرآن نو نیزے دی نوک تے ٹنگ کے کہنے لگے اے قرآن ہے جڑا ساڈا فیصلہ ہے قرآن کرے گا اللہ دی کتاب تے ساڈا فیصلہ ہے اسی نہ علی دی گل ماننے ہیں نہ امیر معاویہ دی گل ماننے ہیں ساڈا فیصلہ قرآن کرے گا. وہ تیسرا گروہ ہے جن نے انہاں نو میدان کاردار وچ بلایا لے آ کے جنگاں کروائیاں اور اوہی بلوائی حضرت علی پاک دی شہادت دا باعث بنے اور انہاں دے ٹارگٹ 4 بندے ایسے سن جنہاں دا قتل کرنے دا حکم فرمانا جاری کیتا گیا. حضرت عبداللہ ابن زبیر رضی اللہ تعالیٰ عنہ حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ حضرت علی کرم اللہ وجہ الکریم انہاں 4 دے واسطے 2 بندے توڑے گئے اور 3 بچ گئے حملے تو. حضرت علی پاک تے حملہ ہویا اس رات جدوں فجر بطخاں عام طور تے تساں ویکھی ہونی ہیں ایک چھوٹیاں بطخاں ہوندیاں ایک وڈیاں بطخاں ہوندیاں او پہلے جدوں بھی علی پاک گزردے سن او گھراں وچوں نکل کے تے بازار وچ آ جاندیاں سن حضرت علی پاک نو گزردیاں تکدیاں سن. حضرات دی وقاروس صبح جدوں جناب والا حضرت علی پاک نو ضرب لگی اس رات فجر دی اذان ویلے علی پاک جدوں گھروں نکلے شہزادے نال او بدخاں قدماں وچ آ گئیاں علی پاک قدم پٹ دین تے اگے آ جاندیاں اپنی آواز نال اچھی اچھی بول دیاں نے. حضرت علی پاک نو شہزادے کہن لگے ابا جی اگے کدی بدخاں سامنے نہیں آئیاں اج اگے ہو دیاں تانوں چلن نہیں دیندیاں قدم پٹن نہیں دیندیاں. علی پاک فرماندے نے شہزادے اے بدخاں جان گئیاں نے انہاں پرندیاں نو پتہ لگ گیا ہے انہاں جانوراں نو پتہ لگ گیا ہے علی انج جانا ہے اس طرح واپس نہیں ہونا اگوں علی اس ویلے اتھوں دی نہیں گزرنا انہاں نو پتہ لگ گیا ہے شہزادیو اج رات میں ستا تے نبی پاک میری خواب وچ آئے فرماندے نے علی اسی تیرا انتظار کر رہے ہاں میرا ویلا قریب آ گیا ہے. حضرت علی پاک جدوں مسجد اندر داخل ہوئے عبد الرحمن ابن ملجم عدلی عبدی لعنتی نبی پاک صلی اللہ علیہ وسلم دے ویر علی حضرت علی پاک دے دا قاتل سب جناب والا دروازے دے اولے لوک کے کھلوتا ہویا ہے اے اوے جناب جنو علی پاک خطبہ ارشاد فرماندیاں جدوں فرمایا نا میرے نبی پاک نے فرمایا علی تینوں شہید کیتا جائے گا ایک بندہ تینوں ضرب لائے گا او دی ضرب نال تیری شہادت ہوئے گی تے عبد الرحمن ابن ملجم اٹھ کے کھڑا ہو گیا بڑا بدبخت شخص ہوئے گا جڑا تینوں قتل کرے گا علی جڑا تیرے تے حملہ کرے گا بڑا بدبخت شخص ہو انی گل کر کے چلا گیا. علی پاک مسکرا کے فرماندے نے جڑا میرے قاتل نو بدبخت کہندا ہے اصل وچ اوہی میرا قاتل ہے
وہی میرا قاتل ہے. کیوں؟ لو لا علم شخصا لکان علی. فرمایا کائنات وچ اگر کوئی علم والا شخص آیا تے علی آیا اور کوئی نہیں آیا. وہ اینا بھی علم نہیں سن رکھ دے. پھر سواری لین واسطے اگلے دن آیا, آپ نے سواری بھی دے دیتی. لوکاں آکھیا تانوں پتہ جو تہاڈا قاتل ہے, اینو قتل کیوں نہیں کردے؟ فرماندے نے شریعت اس گل دی اجازت نہیں دیندی. جب تک واقعہ ہو نہ جائے اونی دیر تک حد نافذ نہیں ہوندی. اونے کیڑا مینوں قتل کیتا ہے, پر میرے دروازے تے جننے واری بھی کوئی سوالی آئے خالی واپس نہیں جا سکتا. خالی واپس نہیں جا سکتا, کیونکہ اہل نظر کی آنکھ کا تارا علی علی, اہل نظر کی آنکھ کا تارا علی علی, اہل نظر کی آنکھ کا تارا علی علی, ٹوٹے ہوئے دلوں کا سہارا علی علی. عبدی لانتی نے وار کیتا ہے. حضرات جیوں کار توجہ کرو, کاری ضرب لگی تے آپ زمین تے آگئے. حسنین کریمین نے دوڑ کے انہوں پکڑ لیا, لگے قتل کرنا. علی پاک فرماندے نے شہزادیوں انہوں قتل نہیں کرنا, اگر تے زندہ بچ گیا تے دا تے میرا معاملہ ہوئے گا, تے جے میں شہید ہو جاواں انہوں انج قتل کرنا ہے, انہوں تکلیف دینی نہیں, یک بار کی نہ انہوں قتل کرنا ہے. حضرات جیوں کار شربت پیش کیتا گیا علی دی بارگاہ. آپ فرماندے نے شہزادیوں اے شربت مینوں نہیں میرے قاتل نو پلا دیتا جائے. علی یمن تے یمن امان دا دل جویں یاسین ہے قرآن دا دل. علی یمن تے یمن امان دا دل جویں یاسین ہے قرآن دا دل. اپنے قاتل نو شربت پلا دیتا, اوے کدی ڈٹھا جے کسے انسان دا دل. علی پاک نے جناب 21 رمضان المبارک میں جامع شہادت نوش فرمایا. ساڈا ایمان ہے علی پاک دا ویڑا اخیر نظرہ مصطفیٰ دے مدینے والے. جیڑا بھی عاشق جان دا ویڑا جان بلب آخر تے جان ہوئے تے او دے دل دا ارادہ ہوندا ہے کدی سونا کرم فرما دے. اور ساڈا بھی ایمان ہے اکھاں کھلیاں ہون گیاں مدینہ پاک وال رجوع ہوے گا تے پکار کے کہندے ہون گے اے نانا نو اڈی کرندی تیری, نانا نو اڈی کرندی تیری, تو کیڑے ویلے آونا سونیا. اے نانا نو اڈی کرندی تیری, تو کیڑے ویلے آونا سونیا. ہن زندگی دسا مک چلے, ہن زندگی دسا مک چلے, تو کدوں پھیرا پانا سونیا. ہن زندگی دسا مک چلے, تو کدوں پھیرا پانا سونیا. کھلی رکھی اساں او نینا والی باری, او ڈیک مینوں مدنی دی, کدوں آوے گی آقا دی سواری, او ڈیک مینوں مدنی دی.
ਇਹ ਸਵਾਲ ਆਇਆ ਜੀ حضرت آدم علیہ السلام ਨੂੰ ਜਦੋਂ ਫਰਿਸ਼ਤਿਆਂ ਨੇ ਸਜਦਾ ਕੀਤਾ ਤੇ ਕੀ ਪੜਿਆ ਸਜਦੇ ਵਿੱਚ ਬਈ ਉਹ ਤਾਜ਼ੀਮੀ ਸਜਦਾ ਸੀ ਰੱਬੇ ਕਾਇਨਾਤ ਦੇ ਹੁਕਮ ਨਾਲ ਤਾਜ਼ੀਮੀ ਸਜਦਾ ਕੀਤਾ ਗਿਆ ਸੀ ਜਦੋਂ ਸਜਦਾ ਤਾਜ਼ੀਮੀ ਅੱਲਾ ਦੇ ਹੁਕਮ ਨਾਲ ਕੀਤਾ ਗਿਆ ਤਾਂ ਉਹਦੇ ਵਿੱਚ ਕੁਝ ਨਹੀਂ ਪੜਿਆ ਉਹਨਾਂ ਸਿਰਫ ਤਾਜ਼ੀਮਨ ਸਜਦਾ ਕੀਤਾ ਰੱਬੇ ਕਾਇਨਾਤ ਨੇ ਫਰਮਾਇਆ ਸਜਦਾ ਕਰੋ ਉਹਨਾਂ ਸਜਦਾ ਕੀਤਾ ਔਰ ਜਿਹੜਾ ਸਜਦਾ ਰੱਬ ਨੂੰ ਕੀਤਾ ਜਾਏ ਉਹਦੇ ਵਿੱਚ ਤਸਬੀਹਾਤ ਪੜੀਆਂ ਜਾਂਦੀਆਂ ਲਿਹਾਜ਼ਾ ਇਹ ਹੁਣ ਉਹ ਰੱਬੇ ਕਾਇਨਾਤ ਦਾ ਹੁਕਮ ਸੀ लेकिन हुण ताजीमी सजदा या ताबुदी सजदा सवाए अल्लाह तो किसी नूं करना जायज नहीं जेड़ा फरिश्तियां सजदा कीता है जेड़ा आदम नूं सजदा होया ओदे विच कोई तस्बीहात नहीं पढ़ियां गईयां क्योंकि वो सजदा ताजीमी सी ताबुदी नहीं सी इस वास्ते हमेशा तस्बीहात ओदे विच पढ़ियां जांदियां ने जेड़ा ताबुदी होवे जेड़ा अल्लाह दी बारगाह विच सजदा कीता जाए रब्बे कायनात सन सब नूं अमल दी तौफीक अता फरमाए मैनूं साथियां कहा सी कसीदा पाक पढ़ना मेरे नाल अगर मिल के पढ़ोगे तो फिर मैं सुनाना पढ़ना कसीदा हक दे वलीदा पढ़ना कसीदा हक दे वलीदा मिल के लगाओ नारा अलीदा पढ़ना कसीदा हक दे वलीदा पढ़ना कसीदा हक दे पढ़ना कसीदा हक दे वलीदा पढ़ना कसीदा ज़हरा दा शोहर पीरा दा पीरे मैं क्या दसावां के डाय मेरे तात सरा तो अरशे औला तई तात सरा तो अरशे औला तई सारे दा सारा रकबा अलीदा पढ़ना कसीदा हक दे वलीदा पढ़ना कसीदा एक आम बाले एक खास बाले जेड़ा खास बाले ज़हरा दलाले नाने दे दीन तो गर्दन कटाए नाने दे दीन तो गर्दन कटाए के डायदी में कुल बायलीदा पढ़ना कसीदा हक दे वलीदा पढ़ना कसीदा झुकिया मैं डरते बन के सवाली इज्जत मिली है जग तो निराली ताइयों लोग मैं को आदे कलंदर ताइयों लोग मैं को आदे कलंदर सग हाँ मगर मैं अली दी गली दा पढ़ना कसीदा।